یو صحابی وی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ تا وی چی یا ام المومنین دا اللہ پیغمبر با چی کلستا پکور کیو حجر کیو نو زیادہ دعا بے سکولا سبے زیادہ وی نو ام المومنین وی چی ما بکاتل نو ہر ٹیم بدا اللہ پیغمبر وی یا مقلب القلوب اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک اے دزڑنو اڑون کیا رڑون کیا زمنگا زمادا زڑ پخپل دین باندھ کلک کے پس کلک کے پا دین کلک کے او دا دمرا اہم دے کہ نبی علیہ السلام وی یا ام سلمہ وی ما تپوسو کچھ اللہ پیغمبرہ تا اکثر دا دعا ولی غوارے نبی علیہ السلام چی یا ام سلمہ ولی بدا دا دعا نوارما دا زڑچی دے دا اللہ دا دو گتو ترمینز دے دا زڑ پا کم زائی کی دے دو گتو ترمینز دے یقلبها کیف یشاء اللہ چی سنگے غواری کم طرف تے غواری وائڑی نوزا ہر ٹیم دا دی التجا کوم اسن چی بلخوات واوڑی دا منگتا تعلیم دے سا دا منگتا تعلیم دے او دا دیرو خلق زرون اللہ اڑولی دی کاگا کڑی دی بی دین شوی دی